بڑا کٹر ملا ہے. ہاں علامہ اے تے سارے جانن نا, انگلینڈ جانن, یورپ جانن, برطانیہ جانن, واپس ہی نہیں آتے مولوی. علامہ اقبال بھی گیا, جب علامہ اقبال ادھر گیا تے واپس آیا, کسی نے کہا علامہ اقبال تو نہ کیوں متاثر نہیں ہویا, اور تو نہ کیوں متاثر نہیں, انہوں نے غلامی نہیں کی تھی. ایتھے تے لوگ جانن امریکہ دی غلامی کرتے کرن, ان کا دیکھے ترقی. مولوی تے ہجے بھی تھلے کھڑے, مولوی حالی مسجد وچ کھڑے, امریکہ چاند تے پہنچ گئے. یہ دیکھو سی مولوی ترقی کرنا ہی نہیں چاہتے, پاکستان کو تے گھنتے آنا ہی نہیں چاہتے. میں کہ امریکہ آج چاند تے پہنچے, ساڈے آقا مولا نے 1400 سال پہلے چاند تلے لا گیا. سبحان اللہ. اگر چاند تے ونجن دی گل نہیں کرے دے. علامہ اقبال گیا, علامہ اقبال واپس آیا, انہوں نے کہا علامہ اقبال تسی متاثر نہیں ہوئے. علامہ اقبال نے کہا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ, سرما تھا میری آنکھ میں خاک مدینہ و نجف. فرمایا میری اکھاں دے وچ مولا علی دے در دی خاک دا سرما سی, میں انہاں کیوں متاثر نہیں ہویا. میری اکھ دے وچ حضور دے دروازے دے حضور دی خاک دا, حضور دے در دی خاک دا سرما سی, مولا علی دی در دی خاک دا سرما سی. میں انہاں کیوں متاثر نہیں ہویا. میں متاثر ہویا تے غازی المدین کیوں ہویا. سبحان اللہ. میں متاثر ہویا تے پیر جماعت علی شاہ کیوں ہویا. ہاں ساڈے بزرگ متاثر ہوئے تے محمد عربی دے غلاماں کیوں ہوئے, امریکہ کیوں نہیں ہوئے. اس ویلے تو تسی بس کرو, سوچو, بہت ہو گیا. اے رب دا شکر ادا کیتا کرو. خدا دی قسم میں اپنے دوستاں نوں کہنا ہونا, تسی رب تے بیٹھ کے روزانہ کم از کم 100 باری شکر ادا کیتا کرو, الحمدللہ پڑھیا کرو. کہ اسی لوگاں نوں جدوں گل سمجھانے ہیں نا, قرآن سنانے ہیں, لوگ سانوں کے گلاں کردے نے, کہنے نہیں جناب تسی گل کر رہے ہو, عمران دے نبوت دا بھی دعویٰ کردے وے تے صرف نبی بھی مان لان گے. لوگ انہاں دے پیچھے سن, لوگاں نوں گل سمجھ نہیں آندی. تسی رب دا شکر ادا کیتا کرو کہ اللہ تبارک و تعالی نے اس پر فتن دور دے اندر تانوں دے سانوں دین دی سمجھ ادا کیتی ہے. بے شک اتنے مشکل دور دے اندر جتھے جس مرضی سر چکو, ہر پاسے فتنہ ہی فتنہ, فتنہ ہی فتنہ, فتنہ ہی فتنہ, ہر پاسے فتنہ ہے. رب کا شکر نہ ادا کریے کہ رب ہر وقت ساری زبانوں تے لبیک یا رسول اللہ دے نعرے لوا رہے ہیں. سانو تے کوئی خریدی, سارے قائد میں کوئی خرید سکے نہیں. بوریاں پیسے دے بھر کے لے آئے, بوریاں 5-5 ہزار دے نوٹاں دیا بوریاں بھر کے لے گئے قبلہ جانشین امیر المجاہدین حافظ صاحب بن خادم حسین رضوی کول. میں نے کہا نہیں, ساڈا سودا بازار ہے مصطفیٰ. کہنے ماضی نہیں وکیا, حال نہیں وکیا, ماضی نہیں وکیا, حال نہیں وکیا, ساڈا جاہو جلال نہیں وکیا. بک گئے لوٹے سارے, اکا رضوی دا لال نہیں وکیا. ہاں اکا ساڈے بابے خادم رضوی دا لال نہیں وکیا, انہوں نے نہیں خرید سکے. ہاں انہوں نے کہا سانو خریدنا ہے تے حضور دی عزت پیرا دے وہ, او فران او ہالینڈ دے گستاخ نو جواب دے وہ, او ہالینڈ دے گستاخ نے گستاخی کر دیتی ہے. او اسلام فوبیا والے ہن کدھر گئے, او سانو ہن نظر نہیں آ رہے. اسلام فوبیا بڑے بڑے کرتے سن کہ ہم جو اسلام فوبیا پر بل پاس کروائے عمران, اور میں کہ ہالینڈ نے پھر گستاخی اور سور نے کر دیتی ہے. او تڑے عمران ایک بار بھی نہیں بولیا, اور جدوں انہیں گستاخی کی تھی اس اگلے دن دا بیان آ گیا. انہیں کہا ہم اینٹی ہندوستان نہیں ہے, مودی نہیں ہے, ہم اینٹی یورپین نہیں ہیں, میں اینٹی امریکن نہیں ہوں. گستاخی دو بات تنوں جواب یاد آیا. حضور دیا گستاخیاں ہو رہی ہیں. ایتھے ہر کسی نو اپنی عزت پیاری ہے, کسی دے دم تے پیر ہوئے او چیکدا ہے. خدا دی قسم کسی دے بارے گل ہوئے, تسی پاکستان وچ میرے سمیت ہر بندے دی عمران دی فوٹو لا دیو, گندی جی بنا کے کارٹون بنا کے عمران دی چوکے چلا دیو, افسران دی لا دیو, ساڈیاں لا دیو, سارے دلا دیو, نواز دلا دیو گندا فوٹو بنا کے, زرداری دلا دیو, کاف لیگ دلا دیو, بڑے بڑے افسران دلا دیو, سارے انہاں دے منن ترن والے روڈاں دے آ جان گے. بے شک سارے روڈاں دے. کدی ضرورت ہوئی ساڈے عمران دی نے غلط تصویر بنائی, کنے عمران دا خاکہ بنایا, کنے نواز دا خاکہ بنایا, کنے زرداری دا خاکہ بنایا, کنے کاف لیگ والے دا خاکہ بنایا, کنے ساڈے افسر دا خاکہ بنایا, کنے ساڈے وڈیرے دا خاکہ بنایا, کنے ساڈے سردار دا خاکہ بنایا. یار حضور دے کھا کے بڑھ گئے تے کسی نو غیرت بھی نہیں آئی. کسی دے ماں دی بارے گل ہوے تے انہوں غیرت آندی ہے, پیو دے بارے گل ہوے غیرت آندی ہے. اور سانو اپنی ماں باپ جتنا بھی پیار حضور نال نہیں, اسی پھر انہاں غیرت دے نعرے لانے ہاں, انہاں دے نال کھڑدے ہاں. پاکستان دی کسی بھی ایک پارٹی مینوں کوئی دسے, بلہ ہوے, شیر ہوے, تیر ہوے, کاف ہوے, جتنی بھی سیاسی ہیں مذہبی جماعتیں ہیں, کسی بھی ایک سیاسی یا مذہبی جماعت دے منشور دے اندر مینوں نبی دے نظام دی گل دکھاؤ. کسی بھی ایک یار کلمہ حضور دا, مسلمانہ دا ملک کلمے تے نہ تے بڑھیا اسلامی ملک ہوئے, کلمے والے دے وچ رہندے ہوویں تے نبی دا نظام ہی نہ ہوے, نظام امریکہ دے لئی پھردے ہوئے. اسی حضور ایسا نظام دے کے گئے جڑا قیامت تک حضور نے فرمایا نہیں لیلھا کنہاریھا, حضور نے فرمایا میرے دین دا دن بھی دن ہے
اور میرے دین دی رات بھی دن دی طرح چمکتی ہوئی ہے. علامہ اقبال کہنا نہ شبم نہ شب پرستم کہ حدیث خواب گویم چون غلام آفتابم از ہما آفتاب گویم. اقبال کہنا ہے نہ اسی کالیاں گلاں کردے ہاں اسی چمکدے ہوئے محبوب دے غلام ہاں تے گلاں بھی اسی چمکدے ہوئے کردے ہاں. حضور دا دین بھی چمکدا ہویا, حضور دے غلام بھی چمکدے ہوئے, اور قیامت تو پہلے حضور نے فرمایا پوری دنیا وچ اسلام آنا ہے. بے شک رسول اللہ جنتی. بس کرو, بہت ہو گیا. اس گل نو سمجھو, تسی سارے نال لڑنا ہے, کوئی لڑنے دا معیار بناؤ. سانو تسی جو اکھاں وکھاؤ نون لیگ دے پیچھے کوئی فائدہ ہے؟ 74 سالاں تو اسی آپس وچ لڑے ہیں یار. سارے بھائی کنوں 22 سال لڑائی ہے بھائیاں دی, 15 سال ہو گئے رشتہ داراں لڑائی پے گئی ہے. نون لیگ دے پیچھے, زرداری دے پیچھے لڑے کھڑے, کاب لیگ دے پیچھے لڑے کھڑے. وہ اللہ رسول پیچھے لڑو, کوئی فائدہ تے ہوئے؟ انہاں دے پیچھے لڑ جو رہے ہیں, کوئی فائدہ ہے, کوئی ثواب ہے, کوئی نفع دا ثواب ہے؟ سوچو, واپس آؤ حضور دی غلامی دی طرف. بس کرو, دعا کرو. میں جڑیاں گلاں کیتے اللہ مینوں بھی تے تانوں بھی عمل دی توفیق عطا فرماوے. اللہ برما, شام, کشمیر, فلسطین, عراق, چائنا, بھارت, جتنے پوری دنیا مسلماناں دے ظلم ہو رہے ہیں, اللہ سانو انہاں دی مدد دی طاقت عطا فرماوے. اللہ ساڈی بہن ڈاکٹر عافیہ صدیقی نو رہائی عطا فرماوے. یہ محمد سے وفات ہونے تو ہم تیرے ہیں, یہ جہاں چیز ہے کیا لوگ قلم دے رہے ہیں. قوت عشق سے ہر پست کو بالا کر دے, ہر میں محمد سے